الحمد لله وسلام على عباده الذين اصطفى رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم لقد جاءكم رسول من أنفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم فإن تولوا فقل حسبي الله لا إله إلا هو عليه توكلت وهو رب العرش العظيم. ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات واسطے، بے شمار ان گنت درود و سلام سید الاولین والآخرین امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے. دوستو بزرگو، اللہ مالک دا بے حد شکر ہے جس اللہ نے اس گئے گزرے دور دے اندر ہون تک سانو اپنا قرآن سنن دی توفیق عطا فرمائی ہے. اللہ اپنی بارگاہ دے اندر منظور فرمائے اور انشاءاللہ اللہ منظور فرمائے گا. دوستو، مولانا قاری عصمت اللہ صاحب دی تساں بات سنی اور بھی کئی علماء کرام دی بات سنی ہوئے گی. میں اللہ کے دعا کرنا اللہ علماء دی زندگی چ برکت فرمائے، اور میں بھی انشاءاللہ کوشش کراں گا اللہ کچھ بیان کرنے دی توفیق عطا فرمائے. توجہ نال دھیان نال سننا، اس کر کے اللہ پاک فرماندے نے اج میریاں گلاں تو دھیان نال سنے گا نا، کل قیامت نو تینوں لوڑاں پین گیاں تے میں بھی تیریاں دھیان نال سناں گا. اللہ آندے نے جے تو میریاں دھیان نال نہ سنیاں
تے میں بھی تیریاں قیامت نو دھیان نال کوئی نہیں سننیاں۔ دوستوں اصل چ نا دوستی اللہ پاک نال ہونی چاہیے، محبت تے پیار اللہ پاک نال ہونا چاہیے، دل دا مولوی متوجہ اللہ والے ہونا چاہیے۔ اس کر کے اللہ پاک فرماندے نے تو جدوں میرا بن جائے گا میں تیرا بن جاواں گا۔ جدوں انسان ہر پاسوں توڑ کے نا اللہ نال لا لے، اللہ ذوالجلال دی قسمیں، انسان پھر زمین تے تردا ہے، اے دے تذکرے عرش عظیم تے ہوندے نے۔ کہندے نے نا کوئی جنگل چ بکریاں چھیڑو چار رہا سی، ایدیاں بکریاں چ بگیار پھر رہے سن، چیتے پھر رہے سن، اینے کول نماز لیتی ہوئی، ایک مسافر گزریا، انہیں دیکھا ایدیاں بکریاں نو بگیار کچھ کہندے ہی نہیں، اے نماز تو فارغ ہویا نا، تے کہندا ہے بھائی اللہ والیاں تیریاں بکریاں تے بگیاڑاں نے آپس میں صلح کدوں کودی کیتی ہے؟ اے کہندا جدوں دی رب نال میں صلح کر لیے، انہاں نے آپ ہی صلح کر لی ہے۔ اللہ سانو اپنے نال صلح کرن دی توفیق عطا فرمائے۔ میں ایک نکا جا واقعہ بیان کر کے نا اپنی تقریر انشاءاللہ شروع کراں گا۔ امام غزالی رحمت اللہ علیہ نے بڑا ایک عجیب و غریب واقعہ لکھیا، فرماندے نے چار چور تے پنجواں انہاں دا سردار ڈاکو، اے دا نام عبداللہ ہے، اے ڈاکا مارن لی نا جا رہے نے پروگرام بنا کے، تے راہ چ ایک مقام تے گئے نا، اے جڑا ڈاکواں دا سردار ہے اینو لیٹرین دی حاجت ہو گئی، تے نال دیاں نو کہن لگا تسی انج کرو ایتھے تاش کھلار کے نا تے دو بازیاں لا لو تے میں ذرا لیٹرین ہو آواں۔ انہوں نے تاش چھوڑ دیتے، پتے کھلار دیتے، تاش کھیڈن لگ پے، اے پرے چلا گیا ایک ٹبے دے اولے بیٹھ کے نا قضائے حاجت کر رہے ہیں، تے کی دیکھدا ہے کول ایک درخت ہے، ایک نال ہور درخت ہے، اس درخت تو کوا اڑدا ہے، اس درخت تے آ کے بیٹھ جاندا ہے، پھر آندا ہے، بار بار آ جا رہا ہے۔ یہ ڈاکواں دا سردار بڑا پریشان، کہندا ہے پتہ نہیں اس کوے نو کی ہے، ایتھوں اڑدا ہے اوتھے جا بیندا ہے، ایتھوں پھر اڑدا اوتھے جا بیندا ہے، بڑا حیران۔ اے فارغ ہویا نا تے لگوٹا پا کے درخت تے چڑھ گیا، کندا ٹپن دا ول تے اگے ہی سی، درخت تے چڑھ کے نا اے کہندا ذرا دیکھاں تے صحیح ماجرا کی ہے۔ دیکھدا ہے درخت تے ایک وڈی ساری کھڈ ہے، اس کھڈ دے اندر ایک بہت بڑا سپ بیٹھا ہے، تے سپ بھی کیسا ہے اکھاں تو انا، اے دیکھدا ہے کوا اپنی چونج چ چوگ پا کے نا خوراک پا کے تے انے سپ دے منہ چ پا رہا ہے۔ تے اوتھے حیران ہو گیا، اپنے آپ نو مخاطب کر کے کہندا ہے اوے عبداللہ جیڑے رزق دے پیچھے تو دھکے کھا رہے ہیں، جیڑی روزی پیچھے تو ڈاکے مار رہے ہیں، لوگاں دیاں ٹگیاں وچیاں چھڑ رہے ہیں، جھگے لوٹ رہے ہیں، او تے اللہ نے انیاں سپاں واسطے کھڈاں چ بندوبست کر دیتا ہے، تے تھلے اتریا نا تے کہندا اج تو بعد سچی توبہ۔ دعا کرو اللہ سانو بھی سچی توبہ نصیب فرمائے۔ تے نال نال جا کے پتہ کی آندا آندا سٹو پرے پتے تے واپس مڑ چلو۔ وہ کہن لگے کی گل لگے چیکن گیا بھئی ناکا ہے اگے پولیس دا؟ کہندا ناکا نہیں، اللہ کو ڈر گیا تے سچی توبہ کر لی۔ اے کہندے نے جے تیری توبہ ہے تے ساڈی بھی توبہ، تیرا ہی صدقہ جاریہ تے اسی کھا رہے سن، جے تو ڈر گیا تے اسی بھی ڈر گئے۔ تے اے پھر کہندا ہے سچی توبہ کرو۔ اے کہن لگے سچی توبہ کداں کریے؟ کہندا ہے آ جڑا ادھا ادھا تھان پگڑیاں دا سر تے بدھا دینا اے بھی حرام دیاں پیسیاں دا لا کے سٹ دیو، آ جڑے گل چ کرتے پا دینا اے بھی لا کے سٹ دیو، آ دھوتیاں بھی لا کے سٹ دیو، تیر جناب لگوٹیاں پا لو، خصے بھی لا کے سٹ دیو۔ کہندا ہے سچی توبہ کرو، جڑا اللہ خوراک دا بندوبست کرے گا وہ لباس دا بھی بندوبست کرے گا۔ اللہ سچی توبہ دی ہمت نصیب فرمائے۔ تے ساڈی توبہ پتہ کہو جی آ ڈرائیوراں نو کدی ویکھیا جے نا کوئی بس وجی پی ہوے ٹالی چ یا کوئی ویگن وجی پی ہوے نا تے دوروں ہی ویکھ کے ایک انگل لان کے زبان اتے، پھر لان کے پیر نو، پھر کان نو لا لگن گے توبہ توبہ، تے تھوڑا جا گاہ لگن گے نا پھر وہی تھی دی بہن دی جو پجان گے۔ اللہ ہی ہدایت نصیب فرمائے۔ اے کہن لگا سچی توبہ کرو، سچی توبہ کر لی تے واپس مڑے جا رہے نے لگوٹیاں پا کے نا
یہ ناگے درویش بن کے جا رہے ہیں. ہن انتظام ہون لگا ہے جدو اللہ دا انسان بن جانا. اللہ پاک فرماندے نے فاذکرونی اذکرکم واشکرولی ولا تکفرون. اے میرے بندے تو مینوں یاد کر میں تینوں یاد کراں گا. تو میریاں نعمتاں کھا کھا کے شکرانے ادا کریا کر, کفر نہ کریا کر. جے تو مینوں پنج چک چ بیٹھ کے یاد کرے گا اللہ پاک فرماندے نے میں عرشاں تے یاد کراں گا. اے پانچ نانگے درویش بن کے جا رہے ہیں سچی توبہ کر کے گاں گئے نا. تے مولانا لکھتے ہیں ایک نابینی مائی بیٹھی اکھاں تو انی انہیں آواز سنی نا تے فرماندے نے کھڑک پیران دا سنیا تے اٹھ کے مائی نے آگ سنایا او جاون والے او وچ تو ساڈے کوئی ہے عبداللہ آیا. اے مائی کہندی ہے جان والے مسافرو تواڈے وچ کوئی عبداللہ نامی بندہ ہے. تے اے ڈاکواں دا سردار کہندا ہے میں اگے ہو کیا کیا خالہ جی سلام علیکم میں ہوئی ہاں. تے او کہندی کنے جنے ہو. امام غزالی رحمت اللہ علیہ لکھدے نے اے کہندا بی بی اسی پانچ جنے ہاں. تے او مائی کہندی ہے آلو پانچ پگاں سر تے بنو, پانچ لاچے بنو, پانچ کرتے پا لو, پانچ کھسے پا لو, چلو میرے نال روٹی کھا کے پھر جدھر جانا ہو جائے جی. اگے اگے بی بی تری جا رہی ہے, پیچھے پیچھے پانچ ناگے درویش جا رہے ہیں. تے بی بی دے گھر پہنچ گئے نا تے پانچ پلنگ بچھے ہوئے اتنے دورا لگیاں ہوئی سرانے لگے ہوئے. مائی نے بڑا پرتکلب کھانا کھلایا تے کھانا کھوا کے نا کہندی ہون جاؤ. تے اے عبداللہ نامی آندا ہے بھی چلو ٹھار بن گئی ہے لنگدیا ٹپدیا مائی کو روٹی کھاواں گے پانی پیواں گے. دروازے چ کھلو کے نا تے پیچھے نوں منہ کر کے آندا ہے مائی کو پوچھ لواں بھی مینوں تینوں میرا بھیج کنے دتا ہے. اوتھے کھلو کے نا پیچھے نوں منہ کر کے آندا ہے او کہ عبداللہ کس دسیا تینوں تے نام میرا اے مائی. مائی کے آج اس رب نال کر لی تو اج صلح صفائی. جیڑے اللہ نال صلح کیتی نو انہیں مینوں دسیا. تو بھائیو میرا مطلب ہے کہ اللہ نال دوستی ہونی چاہیے, پیار تے محبت اللہ نال ہونا چاہیے. حاجت روا مشکل کشا نفع نقصان دا مالک صرف اور صرف اللہ نو سمجھنا چاہیے. میں اپنی بات شروع کراں اللہ دے پاک پیغمبر جناب محمد. ذرا گج وج کے درود پڑھو نا. اللہ پاک تواڈے سارے دا آنا قبول فرمائے. میں اج ایویں قابو آ گیا, بڑی دوروں بڑی کوشش کیتی, اللہ کے بڑیاں دعاواں کیتیاں یا اللہ وعدے دی خلاف ورزی کدے کیتی نہیں مولا اج بھی نہ ہون دیں. پر کی کریے ساڈیاں سڑکاں گھنٹا گھنٹا ٹریفک راہ رکی رہی گھنٹا گھنٹا. بہرحال اللہ ساڈے ملک دے حال تے رحم فرمائے. اللہ دے پاک پیغمبر ایک دن بیٹھیاں اعلان فرماندے نے اے میرے صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین. آپ فرماندے نے اے میرے صحابیو غور نال سن لو. آپ فرماندے نے فلانا بندہ جتھے مل جائے اوتھے ہی مار چھڑنا ہے, ایدا خون معاف ہے. اللہ دے نبی دی نبوت والی زبان وچوں اے آرڈر جاری ہو گیا. آپ فرماندے نے فلانا بندہ جتھے مل جائے مار چھڑنا ہے. لیکن پنج چک دے رہن والے ہو دوستو تے گردو نواۃ آن والے ہو, فیصلے زمین تے نہیں ہوندے بلکہ عرش عظیم تے ہوندے نے. جو بندہ چاہے نہیں ہو سکتا, جو اللہ چاہے ہو سکتا ہے, جو اللہ چاہے وہ ہوندا ہے. آ ویکھے نا ایک پیغمبر ہے میرے تیرے پیرو مرشد ساری کائنات دے سردار اے دا سکا چاچا ہے تے ایک علی رضی اللہ تعالی ہو جنوں لوگ مشکل کشا آندے نے اے دا سکا باپ ہے. دیکھنا جان نکری ہے تے میرے تیرے پیرو مرشد ساری کائنات دے سردار ترلے پہ لیندے نے. آپ فرماندے نے اوے چاچا میرے کانے چی کلمہ پڑھ دے. تے کول ابو جہل اینڈ کمپنی بیٹھے ہوئے سن. ابو جہل کہندا ہے بڈھیا ویکھی کتے جان لگیا ہار نہ جائیں. ہاری نام
چاچا ادا ہی فوت ہو گیا، نبی بھی پریشان، علی بھی پریشان رضی اللہ تعالی ہو، اللہ دے پاک پیغمبر بھی پریشان، حضرت علی کرم اللہ وجہ پریشان۔ اللہ نے آسمان تو نا قرآن نازل فرما دیتا، فرمایا سونیا پریشان ہون دی لوڑ نہیں، میرا قانون سنو۔ اللہ جی کی اللہ پاک فرماندے نے انک لا تہدی من احببت ولکن اللہ یہدی من یشاء وہو اعلم بالمہتدین۔ اللہ پاک فرماندے نے سونیا جنوں تو چاہے ہدایت نہیں دے سکتا، جنوں میں چاہاں ہدایت مل سکتی ہے۔ فیصلے زمین تے نہیں ہوندے بلکہ عرش عظیم تے ہوندے نے۔ ادھروں میرے نبی نے آرڈر جاری کر دیتا، او بندہ جتھے مل جائے مار چھڑنا ہے۔ حافظ ابن حجر رحمہ اللہ فتح الباری چ لکھ دے ادھروں نا صحابہ دی جماعت گئی رات نو پہرا دے رہے نے تے قدرتی اوہی بندہ ہتھے چڑھ گیا، تھوڑی جی لڑائی ہوئی صحابہ نے گرفتار کر لیا، اللہ اکبر اللہ تے گرفتار کر کے لیا کے نا پتہ کی کیتا؟ حافظ ابن حجر رحمہ اللہ لکھ دے نے لیا کے نا اس پلید بندے نو مسجد دے پاک تھمے نال بن دیتا، مسجد دے پاک، حالانکہ مشرک اے غیر مذہب دا بندہ ہے۔ صحابیاں نے یہ بھی نہ سوچیا بھئی اللہ دے رسول دی مسجد پھٹی جائے گی۔ اگے تو لوگ آندے سی نا بھی فلانا ساڈی مسجد ہے مسجد پھٹی گی، ہن تے پھر الحمدللہ اللہ دا بڑا کرم ہو گیا، جدھر ویکھیے لوگ تھڑا تھڑ بھابی ہو رہے ہیں کہ نہیں؟ یہ پکی گل جے، پتا کیوں؟ ایک تے اس واسطے کہ مہنگائی اینی ہے، روز ختم دوانے کہڑے سوکھے ہیں۔ نعرہ تکبیر، کے حق الحدیث، رسول کے حق الحدیث، مولانا شریف صاحب آبادی، اللہ زندہ باد۔ دیکھو نا ایمان نال دسو بھی نریاں علماں تے ختم دوانا تے سوکھا ہے، اے جیاں کوڑیاں پھیکیاں چیزاں تے ختم فوردا ہی نہیں۔ اس واسطے لوگ آندے نے تڑا تڑا اہل حدیث ہو۔ پھر ایک یہ بھی بات ہے جے اے مسلک بھی کھڑا ہے، اہل حدیثاں بندیاں چ نقص ہو سکتا ہے پر اللہ دی قسمیں مسلک چ نقص نہیں۔ بندہ غلطی کر سکتا ہے پر قرآن و سنت چ اللہ دی قسمیں نقص نہیں۔ دعا کرو اے کھرا مسلک اللہ ہر نوں نصیب فرمائے۔ آپ دیکھو اگے نہ پتہ کی ہوندا سی، ایک بزرگ گل سنان لگے، کہندے انہوں نے نا ایک اہل حدیث پھڑ کے نا مسیتے بن دیتا، اعلان کیتا کہ لوگوں بھابی پھڑیا کسے مسیتے بدھا کھڑا کسے ویکھنا ہے تے ویکھ لو۔ لوگ ویکھن لی آئے بھئی بھابی ویکھیے کہو جا ہوندا ہے، ویکھ ویکھ کے نا ایک بڈھی جمائی وہ بھی ویکھن آئی، ویکھ ویکھ کے کدی تاں ویکھے کدی ہیٹھاں ویکھے تے ویکھ ویکھ کہندی پتر نال ہی مان تے تو تاں مینوں بندہ ہی لگنا ہے۔ وہ مائی نے سمجھا بھی بھابی گھرے بندے نہیں ہوندے۔ اللہ تے ہن الحمدللہ ہن لوگ بھی سمجھ گیا، ہن لوگ بھی سمجھ گیا بھی کوئی گل ہے وے، لوگ اہل حدیث تاں ہوندے نے پھردے نہیں اہل حدیث ہوندے نے۔ یہ اللہ دی مدد ہے، اللہ دی قدرت دے نظام نے۔ آ دیکھو مسجد پا کے تے مسجد بھی ہوئے جی پہلی اٹ میرے نبی نے اپنے مبارک ہتھاں دے نال رکھی، بابے شمشام نے لکھا ہے نا، اور جیڑی مسجد تیرے پیغمبر دی، جیڑی مسجد تیرے پیغمبر دی، او دی ریس کی طاقت امبر دی، اور جتھے ایک نمازوں ملن کئی اوتھے سینکڑے نمازاں گزران نو جی کردا، اللہ مدت ہو گئی ہے عاشق دیاں نو ہن جوگی سانگ بنان نو جی کردا، تیرے گھر دے دوالے پھر پھر کے اللہ فیریاں پان نو جی کردا۔ او مسجد جدی پہلی اٹ جگاں دے پیر نے آپ رکھیے، او مسجد جدی تقوی دے تے بنیاد، او مسجد جدی دوسری اٹ سیدنا صدیق اکبر نے رکھیے، او قیمتی مسجد اللہ دے پاک پیغمبر دے صحابیاں نے اے پلید بندہ پاک مسجد دے تھمے نال بددا ہے تے دن چڑھیا نا تے اللہ دے نبی نو آندے نے سونیا مسیتے آ کے ویکھو نا ایک شکار بندہ کھڑا ہے، ذرا دیکھو تے صحیح، رسول اللہ تشریف
تشریف لیا ہے آمنہ دے لال ویکھدے نے آپ فرماندے نے اے میرے صحابیو پتہ ہے بندہ کون ہے یا رسول اللہ کوئی پتہ نہیں کون ہے آپ فرماندے نے اے تے ہوئی ہے جدے بارے چ میں آرڈر جاری کیتا سی جتھے مل جائے اوتھے ہی مار چھڑنا ہے پر ہن نہیں ہو ویلے لنگ گئے نے ہن میرے نبی دی بات سن لے آپ فرماندے نے اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے دلی کوئی بندہ روٹی نہ لے آئے کوئی بندہ دودھ نہ لے آئے صحابہ کہندے نے سونیا اینو بھکیاں مارنا ہے آپ فرماندے نے نہیں نہیں اے دی روٹی آئے گی تے محمد دے گھروں آئے گی صلی اللہ علیہ وسلم او اے دلی روٹی آئے گی اما عائشہ دے ہتھاں دی پکی آئے گی حفصہ دے ہتھاں دی پکی آئے گی اے دلی دودھ آئے گا محمد کریم صلی اللہ علیہ وسلم دی داتی دا چویج کے آئے گا اور یار کیسا نہ بھی تو مٹھیاں مٹھیاں سنتا مل لیاں کدی یہ سنت بھی عمل کریا کر روز لوکاں کرو کھانا ہے کدی کسی نے کھوایا بھی کر اے میرا نبی دی پاک سیرت دی اللہ ذوالجلال دی قسمیں نبی دی سیرت بھی اللہ صورت بھی اللہ نبی دی ذات بھی اونچی تے بات بھی اونچی او دی سیرت ورگی کسے دی سیرت نہیں او دی صورت ورگی کسے دی کسے کہنے والے کیا ہے نا اور دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں دعا کرو اللہ جنت اپنے محبوب دے گوان جگہ نصیب فرمائے اللہ دی قسمیں جو گل بن گئی نا تے لطف ہی آ جان گی گوان محمد کریم دا ہوئے صلی اللہ علیہ وسلم فرماندے نے اور دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں سونا ایہو جہا جگ وچوں لبدائی نہیں سونے ساڈا کیتا سن مسلک اہل حدیث سن فرماندے نے اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اسی تے قرآن ہی انہوں ماننے ہیں جنہوں آقا علیہ السلام نے فرمایا ہے اے قرآن ہے اسی رب انہوں ماننے ہیں جنہوں میرے محمد نے دسیا کہ اے تو اڈا رب ہے ساڈا عقیدہ ہے جو آمنہ دے لال نے دسیا ہے وہ حق ہے جو نہیں دسیا وہ نہیں حق ہے اور سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسی ہور دا بیان چنگا لگدائی نہیں دل نبی دے نظارے کولوں رجدائی نہیں سونا ایہو جہا جگ وچوں لبدائی نہیں او سندا جا میرے ویر او کیا آپ خدا کیا آپ خدا جبریل تو جا سونے نبی نو لے آ عرش سجدہ ہی نہیں نعرہ تکبیر امام مصطفیٰ ایو دی سیرت بھی اللہ صورت بھی اللہ کیسی پیاری سیرت ہے آپ فرماندے نے اے دی روٹی میرے گھروں آئے گی ساڈے میں اور اعلان کرن شام دی نماز دا سلام پھر حضرات مسجد تے ایک پرون آیا روٹی لے ساڈے کعب صاحب نا وہ کہندے میں ایک پنڈ چلا گیا تے شام دی نماز دا سلام پھریا نا تے میں اور آکھن ایک حافظ آیا روٹی لے جے تے آندا میں انہوں آکھیا تسی آٹے دی مہرا پا دے جے اج میں تواڈے کولوں ہی کھانی تسی بچ رہو گے میں بھی بچ رہاں گا اور میرے بھائی اے بھی میرے مصطفیٰ دی سنت ہی اے بھی سیرت ہی اپنیاں نوں ہی نہیں صرف بیگانیاں نوں بھی روٹی کھلاندے سن ایک کافر آیا سونیا رات رہنا ہے فرمایا رہ لے آ دیکھ حضرت نے نا بکری چوہی تے دودھ پلا دیتا ایک چوہی دودھ پی گیا دوجی چوہی دودھ پی گیا تیجی چوہی 7 بکریاں میرے مصطفیٰ نے چوئیاں 7 دا ہی دودھ پی گیا آخر ہاتھے برکت والے سن اللہ ذوالجلال دی قسمیں میرے مصطفیٰ دے اینے قیمتی ہاتھ لنگ دیاں امے معبد دی بکری دے تھاں نوں لگے 18 سال واسطے دودھ دا ڈیپو کھول چھڈیا نعرہ تکبیر شان مصطفیٰ شان مصطفیٰ اور کوئی لب کے لیاؤ ہے ہو جا لیاؤ جی آکھی جے کوئی جی نہ کٹیا ہوئے گا یا ودیا ہوئے گا کوئی لیا کے ویکھتے صحیح میرے مصطفیٰ دیاں کوئی ریساں کر سکتا ایک بکری چوئی دودھ پلایا دوجی چوئی وہ بھی پی گیا 7 بکریاں چوئیاں تے پی گیا اے برکت والا دودھ برکت والے ہاتھاں دا دھویا ہوا دودھ آخر تے پیٹ جانا سی نا رات نو اینے میرے نبی دا بستر خراب کر دیتا تے سویرے سویرے نس گیا آندا نبی نے رات بھی رکھیا ہے رجایا بھی ہے آخر بستر میں خراب کر دیتا ہے نبی جوتیاں ضرور مروائے گا اپنی تلوار بھول گیا دور جا کے تلوار یاد آئی اے واپس آ کے دیکھدا ہے
اللہ دے پاک پیغمبر ایدا گوایا ہوا بسترا صاف کر رہے ہیں، ایدا بسترا صاف کر رہے ہیں، اے ویکھ کے حیران رہ جاندا ہے، آندا سونےاں تیریاں بیویاں موجود، تیرے اشاریاں تے کٹ مرن والے غلام موجود، بسترا آپ صاف کر رہا جے۔ آپ فرماندے نے میں جنوں کہندا بسترا صاف تے کر دیندا، پر اس واسطے کسے نوں نہیں کیا تیرا پردہ نہ ظاہر ہو جائے۔ ایک ایسا نبی ہے جگاں دے پیر آندے نے اے لئی کوئی بندہ دودھ نہ لے آئے، کوئی بندہ روٹی نہ لے آئے۔ حافظ ابن حجر رحمت اللہ علیہ نا ایتھے وضاحت کردے ہوئے لکھیا ہے اللہ دے پاک پیغمبر نا اے دے لئی 7 روٹیاں پکا کے لے آئے۔ کنیاں روٹیاں؟ 7 تے نال مگا دودھ دا بھی لے آئے۔ ہن تے ایڈے ایڈے کپ نکل پیا نا تے ایڈی ایڈیاں گلاسیاں مسلمانوں بھوکھیا مارن واسطے اللہ جانے کہڑے بے ایمان نے کڈیا بھی ادھی چٹاکی چاہ پوے تے ادھ با پانی پی پھر اور پیو گے پینا انہیں تیرا کلیجہ۔ اللہ سانو ایک دوسرے دی خیر خائی نصیب فرمایا۔ آ ویکھ میرے مصطفیٰ دی سیرت مگ اگے نا لوگ مہماناں نو دودھ بھی پلاندے سن، کھانا کھلان تو بعد یا پہلا نا دودھ پلاندے سن۔ ہن کی کریے دودھ کٹیا نو ہی لبدا مہماناں نو کتھوں لبے؟ اللہ دے نبی 7 روٹیاں پکا کے لے آئے، نال مگا دودھ بھی لے آئے تے انہیں بسم اللہ پڑھنی نہیں سی۔ مشرک بسم اللہ نہیں پڑھ دے، کافر بسم اللہ نہیں پڑھ دے۔ آمنہ دے لال فرماندے نے جڑے کھانے اتے بسم اللہ نہ پڑھی جائے شیطان نال کھاندا ہے، کھانا بھی بے برکت ہے۔ کھاندا ہے کہ نہیں؟ آپ بابیاں کو پوچھ کے ویکھ لو، کسے بابے نو کھڑیاں کر کے ویکھ لو بھی بابا ایمان نال دسی کدی حکا پی کے رجے ہیں؟ یا کوئی نوجوان آکھے بھی میں سگریٹ پی کے رجیا؟ کیونکہ بسم اللہ تو نہیں پڑھنی، بسم اللہ نہیں پڑھی جنیاں مرضی پھوکی جا حکا جنہ مرضی پیتی جا کی رج جائے تو جے کدی بسم اللہ پڑھنا تو تھوڑے گل بانی جائے، پر نہیں بندے آدھے مولوی جی ہوں حکا پین لگے بسم اللہ پڑھیے۔ اللہ یہ حکے دا تے ایڈے کئی شوقین ہو گیا۔ ایک ساڈے بزرگ نو مولوی صاحب نے ایک بابا پوچھن لگا مولوی جی تسی آندے ہو جنت چ اللہ نے ہر شے دینی، بھلا حکا بھی اوتھے دے گا؟ تے مولوی صاحب آگے لگے بابا اللہ حکا بھی دے گا۔ بابا بڑا خوش ہوا۔ مولوی صاحب کہنے لگے بابا جی گل سنو، حکا رب دے گا پر اگ دھرن واسطے دوزخ جانا پینا کرنا ہے تے تو اوتھے گیا نا انہاں نے چڑ چڑ کی پھایا پائی ایتھے ہی رہ۔ اس واسطے بھراؤ ایمان نال سچی توبہ کر لو، مینوں خطرہ کتے محمد کریم دے دیدار کولوں محروم نہ رہ جاؤ۔ اللہ اپنے مصطفیٰ دیاں خواب وچ زیارتاں کروا دے۔ اللہ دے نبی نے 7 روٹیاں رکھیاں تے وہ بھی کھا گیا، مگا دودھ دا بھی پی۔ اونج بھی نا ایک ہور گل جے مشرک اونج بھی بہتا کھاندے ہیں۔ حدیث ہے اللہ دے رسول دی مومن ایک اندر تھانی کھاندا ہے تے کافر 7 اندر تھانی کھاندا ہے۔ یہ رسول اللہ دی حدیث تے تسی ویکھے نہیں کئی مشرکاں دے نے ایمان نال ایتھے ٹڈ ہوندے ایتھے تے پھر سانو لا لا کے گلاں کردے ہیں، پتہ کیاں دیاں تانوں لگا عشق دا تیر نہیں تائیوں قسمت دے وچ کھیر نہیں۔ تے میں بھابیاں نو آنا تسی سانو کھاؤ تے لوگ یہ تے نہ کہن۔ اللہ دے پاک پیغمبر نے 7 روٹیاں لے آئے، اے بھی کھا گیا، مگا بھی پی گیا۔ شام پئی نا رسول اللہ نے فرمایا پرونا واوا ہے 7 پھر لے، ایگا بھی چودھری سی، پرونا واوا ہے 7 پھر لے آئے، وہ بھی کھا گیا، نال مگا دودھ بھی پی گیا۔ اجے قیدی ہے، قیدی نو پتہ نہیں ہوندا بھی میں مرنا ہے کہ چھٹنا ہے، اے جے آزاد ہوندا تے پھر میرا خیال ہے بھی 14 کھاندا۔ دوسرے دن نا اللہ دے نبی پھر 7 پکا کے لے آئے، یعنی کہ پہلے دن بھی 14، دوسرے دن بھی 14، 3 دن بھی 14، نال صبح شام مگا دودھ تے 3 دن رجا کے نا اللہ دے نبی نے فرمایا او سمامہ ابن اسحال جا بخاری کھول کے دیکھ۔ آپ فرماندے نے ذرا تاں ویکھتے صحیح میں محمد ہی صلی اللہ علیہ وسلم تے اے شہر مدینہ، میں مدینے والا محمد صلی اللہ علیہ وسلم تے اے شہر مدینہ۔ کیڑا مدینہ؟ بابا جی نے آگیا نا فرماندے نے جدوں کنداں دسن مدینے دیاں، اور جدوں کنداں دسن مدینے دیاں، تیواں
ساریاں ٹھر دیاں سینے دیاں او دلوں حسد تے بغض تے کینے دیاں واہ رگڑ مجائیاں ہوندیاں نے محبوب خدا دیاں گلیاں وچ جس وقت رسائیاں ہوندیاں نے ہر پاپی دل دیاں تو کے خوب صفائیاں ہوندیاں نے اگے گل سنن والی فرماندے نے اور جدوں روزہ اطہر نظر پوے جڑے حج کر کے منظر دا انہاں نوں پتہ ہے اللہ تانوں سارے نوں لے جائے اچھی آمین کہہ دو اے او آمین نہیں فرماندے نے جدوں روزہ اطہر نظر پوے دل بے صبرے نو صبر پوے او بے نور اکھاں نو نظر پوے یکدم روشنائیاں ہوندیاں نے تے جدوں مکے دی واری آئی آل حدیث دا بزرگ تڑپ گیا مولانا سامرم حج کر کے نا تے بیت اللہ دے سامنے کھلو گئے تے آندے پتہ کیا اوے اللہ شاید ہن میں تھوم آیا نہیں جانا گڈا بدن ہویا کمایا نہیں جانا جہازاں دا خرچہ بنایا نہیں جانا پر چھندا دل وی تے میں تھوم منایا نہیں جانا تے کی آندے نے اے جدوں ویندا اے کر دے حج دی تیاری موسم آئے گا نا اللہ پر میں دیکھیا کئی ایسے حاجی ہاں وہ ٹول دی تھاپ اتنے حج کر لی جاندے ہیں اگے کے ٹول والا ہوندا ہے پتہ کریے کی گل ہے یہ جی حاجی صاحب چلے نے ایئرپورٹ تے اللہ انہوں ہدایت ہی نصیب فرمائے ہونے سنت دی خلاف ورزی ہونے بابا جی آندے نے اے جدوں ویندا اے کر دے حج دی تیاری اگوں کھمب لواں کس دے تے ماراں اڈاری اے نوریج مکے مدینے دی بھاری ولاواں کیویں ولایا نہیں جانا تو آپے ہی عہدے تے احسان کر دے تو آپے ہی عہدے تے احسان کر دے اے دے مکے دے سامان کر دے حکومت رعایا نو فرمان کر دے اس نو نہ کڈو اس تو جایا نہیں جانا اللہ شاید ہن میں تھوں آیا نہیں جانا پر چندا دل وی تے میں تھوں منایا نہیں جانا نعرہ تکبیر اسلک اہل حدیث حمایہ اہل حدیث اللہ دے نبی فرماندے نے اوے سمامہ ابن اسال میں محمد کریم صلی اللہ علیہ وسلم اے شہر مدینہ ہے اے سمامہ بول کے آندا ہے اللہ دے نبی نو آندا ہے جے مینوں رہا کرنا جے تے جلدی رہا کرو جے مارنا جے تے جلدی مارو میں کو کمیاں دا بال تھوڑا میرے وارث بدلہ لین گے تے اونج گل سن لے نہ مینوں مدینہ چنگا لگدا نہ مدینے والا چنگا لگدا تے بابا جی نے اتنے عجیب بات لکھی فرماندے نے او زیدیو دی تے ترس آیا سرکاراں نو قرآن نے جو آکھیا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ کتے اللہ نے قسمہ کھا کھا کے فرمایا ہے اللہ پاک فرماندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غیر ممنون وانک لعلی خلق عظیم کتے اللہ فرماندے نے یا ایوہ النبیو انا ارسلناک شاہدا و مبشرا و نذیرا و داعیا الی اللہ باذنہ و سراجا منیرا کتے اللہ فرماندے نے وما ارسلناک الا رحمتا للعالمین
اور زید اودی تے ترس آیا سرکاراں نوں کھول دے او رسیاں حکم دے دتا یاراں نوں گھر نوں جاوے ملے اے دوستاں یاراں نوں مارن سرداراں نہیں جے عادت سردار دی چوک حبیب والی سینے نوں ٹھار دی فرما کھول دو رسیاں آزاد ہو گیا بھی تے چاہیے دھیان سی نا یہ جتیاں مروا دے آپ فرما دے ذرا دی طبیعت صحیح کرو پر اللہ ذوالجلال دی قسمیں او میرے نبی نو تے کوئی پتھر مار جاتے بدلا لین لی تیار نہیں صفا پہاڑی تے بیٹھے نا ایک دن رسولاں نو ابو جہل نے گالاں کڈیاں پتھر مارے زخمی کر دیتا ایک بی بی نا یہ سارا ماجرا دیکھ رہی ہے سردار حمزہ رضی اللہ تعالی عنہ ان قریب بننے والے رضی اللہ عنہ یہ شکار کھیل کے آئے نا تے بی بی نے بولی ماری تانا ماریا آندھی ہے ایدو تے تسی قریشی مر گئی چنگے سردار حمزہ فرماندے نے بی بی گل کی ہے اے بی بی آندھی ہے اج ابو جہل نے نبی نو بڑا ماریا ہے گالیاں بھی بڑیاں کڈیاں نے جے سردار عبداللہ اج زندہ ہوندا میں ویکھ دی محمد صلی اللہ علیہ وسلم نو کون گالیاں کڈدا آخر تے خون سی نا حضرت حمزہ نال نا میرے نبی دیاں رشتہ داریاں بڑیاں سی ایک تے سکے چاچا سن خون دی رشتہ داری تے ایک جیڑی لونڈی دا دودھ میرے مصطفیٰ نے پیتا سی نا سردار حمزہ نے بھی اسے دا ہی پیتا سی خون دا بھی رشتہ دودھ دا بھی رشتہ تے ہور ایک اسلام دا بھی رشتہ بننا والا ہے تیرے بڑا جوش آیا سردار حمزہ نو ابو جہل جا کے نا حرم دے ایک پاسے ساتھیاں چ بہ کے پھڑا مارے پیا اج میں نبی نو بڑیاں گالیاں کڈیاں نے اج نبی نو بڑیاں گالیاں کڈیاں نے پتھر مار کے زخمی بھی کیتا ہے یہ بہادری دکھان دیا ہے اس واسطے رسول اللہ نے فرمایا نا موسیٰ نبی دا فرعون مرن لگیا نیو گیا قرآن نے دسیا ہے فرعون نو دو کو گوتے آئے نا تے پڑھنا شروع کر دیتا آمنتو انہو لا الہ الا الذی آمنت بہی بنو اسرائیل قرآن کہندا ہے جدوں فرعون نو گوتے آئے تے کلمے دی رٹ لانی شروع کر دیتی آمنتو انہو لا الہ الا اب دیکھیں نا تسی ویکھدے ہوگے کئی بندے جیوندیاں نماز نہیں پڑھتے کلمہ نہیں پڑھتے پر دی جدوں میت جا رہی ہو نا وہ ادھروں آندا کلمہ شہادت تو ادھروں پڑھنا اینا بھی نہیں اسی کہا نا حج کرنے واسطے اللہ پاک سارے نو توفیق عطا فرمائے دل کیتا بھی جیڑی قبرستان ہے بقیع قبرستان جنہوں جنت البقیع کہندے نے بقیع قبرستان اے دے اندر جائیے تے صحابہ کرام دیاں قبراں دیکھیے علامہ احسان علی ظہیر مرحوم اللہ انہاں تے کروڑا رحمتاں نازل فرمائے او دو نویں شہید ہوئے سن دل کیتا بھی جائیے جنت البقیع ایتھے دو صحابہ کرام دیاں قبراں دیکھیے ایویں تے جاننا دین ایک ساتھی اور سی اساں ایک میت نوں نہ موڈا دتا تے او بقیع چلے گئے تے اوتھے بھی نا ایک پاکستانی ہور سی اوتھے بھی آ کے کلمہ شہادت نہ پڑھا انہوں نے بھی کلمہ شہادت یعنی کہ جیوندیاں پڑھنا نہیں پڑھنا تے مویاں تے وڈے وڈے کلمے لکھ کے لا دیتے ہیں اللہ پاک جیوندیاں کلمہ پڑھن دی توفیق عطا فرمائے آپ فرماندے نے موسیٰ نبی دا فرعون مرن لگیا نیو گیا پر میری امت دا فرعون مر لگیا بھی آکڑیا رہا جدوں مریا نا ابو جہل قتل ہویا تے حضرت عبداللہ ابن مسعود رضی اللہ تعالی لوگ ایک گئے نا تے ویکھیا لاش ابو جہل دی پئی ہے تے انج کر کے جا کے نا دھون دے اوتے پیر رکھ دیتا تے ابو جہل آندا کون ہے عبداللہ بن مسعود نے رضی اللہ عنہ میں کہیا میں عبداللہ ابن مسعود او جڑا مکے تہاڈیاں بکریاں چراندا ہوندا سی او تے کہندا فتح کناں نو ہوئی حضرت عبداللہ نے میں کہیا اللہ نے اپنے مصطفیٰ نو فتح عطا فرمائی ہے تے تانوں ذلیل کیتا ہے تے ابو جہل آندا ہے موت حیاتی دی کشمکش چ آندا ہے کی کرن لگا ہے تے عبداللہ ابن مسعود آندے نے میں تیری تون لان لگا تے پتہ کی آندا ہے اے مر رہا بے ایمان آندا ہے تھلے رگڑ کے وڈی تھلے رگڑ عبداللہ ابن مسعود نے میں کہا کیوں آندا سریاں چ میرا سر پیا ہوگا معلوم تو ہوگا کسی چودھری کا سرا پیا یعنی کہ مرن لگیاں بھی عقل نہیں چھڈی اے پھڑاں پیا ماردا ہے آندا اج میں نبی نو بڑیاں ہی گالیاں کڈیاں نے اج میں نبی نو پتھر بھی مار چھڈیا
سردار حمزہ گئے جاندیاں سر چ کمان ماری تے نال دھمکی بھی لا دیتی. آپ فرماندے نے اے ابو جہل سن لے اج تو بعد جے کر ظلم کماویں گا, اج تو بعد جے کر ظلم کماویں گا, طرف محمد جے کر اکھ اٹھاویں گا, او جان لئی میرے کولوں جتیاں کھاویں گا, چمڑی ہدیڑاں تیرے گندے شریر دی. سن لے اج تو بعد میرے بھتیجے نے کچھ کیا ہی تے یاد رکھ لکھ بدلا لے کے نا تے واپس آ گئے تے میرے تیرے پیرو مرشد نو آ کے آندے نے اے میرے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم خوش ہو جاؤ. آپ فرماندے نے چاچا جی کادی خوشی آ کی گل ہے مسلمان ہو گئے؟ اگر مسلمان تے نہیں ہویا انج تہاڈا بدلہ لے جنہ ابو جان نے مارے ہیں گالیاں کڈیا تے آمنہ دے لال پتہ کی آندے نے اللہ اکبر. اللہ قرآن نے ایویں نہیں آکھیا عزیز علیہ ما عنتم حریص علیکم. اللہ دے نبی فرماندے نے اے میرے چچا جی سن لو انج تے تو پاویں سارے اوے کافراں نوں مار دے, انج تے تو پاویں سارے کافراں نوں مار دے, میں نہیں راضی پاویں مکے نوں اجاڑ دے, تے کرنا ہی راضی مینوں تا پھر کلمہ پکار دے. سن کے تے ہوش کھلی حمزہ سردار دی, چوک حبیب والی سینے نوں ٹھار دی. تھوڑی دیر سوچیا, تھوڑی دیر تے سوچ کے نا پرے کھڑو کے سردار حمزہ سوچ رہے ہیں, تھوڑی دیر سوچ کے نا تے سامنے آ گئے تے آندے پتہ کی نے فرماندے نے او جے انج تو راضی میرے سونیا تاریا, جے انج تو راضی میرے سونیا تاریا, کلمہ پڑھا دے مینوں رب دے پیاریا. سرور پڑھایا کلمہ نعرہ مومنہ نے ماریا, اوے اللہ والی بولی کال جے ٹھار دی. اسی تے خوش ہونے ہیں نا آنے مکان ویک جائے, پلاٹ ویک جائے, دکان ویک جائے, پر شریک کو بدلہ ضرور لا کے چھڑا گے. لیکن میرے نبی آندے نے چاچا میں تے معاف کر لی آیا, بدلے لین لی نہیں آیا. اللہ اکبر. اللہ اللہ دے نبی نے فرمایا آزاد کر دے, رسیاں کھول دیتیاں, آزاد ہو گیا. یہ مسجد نبوی چ نکلیا نا تے باہر ہی نال ایک کھجوراں دا باغ سی, اوتھے جا کے نا تے سوچن لگ پیا بھئی جویں میں سختیاں کردا رہا, میں اوکھا ہوندا رہا, نبی کریم اخلاق نال پیش آندے رہنے, معلوم ہوندا ہے اے نبی سچا ہے, اے اخلاق دس رہا سچا ہے. اللہ سانو میٹھی زبان نصیب فرمائے. اللہ اکبر. اللہ میرے بھائی یہ کہندا ہے نبی سچا ہے, اوتھے غسل کیتا, کپڑے گج پا لے تے پھر مسجد نبوی چ آ گیا تے یاراں نے دسیا سونیا او جنوں آزاد کیتا سی نا او پھر آ گیا ہے. آپ فرماندے نے اوے چودھری ہن کیویں آئے, چودھری سماما ہن کیویں آئے؟ اے میرے نبی نو آندا سونیا جان جوگا چھڈیا جو نہیں جے, جان جوگا چھڑیا نہیں جے کیویں جاواں, او سبغت اللہ دے رنگ چ رنگ دتا جے, اپنی او جڑی اخلاق دی پٹھی چ پا کے میرے تے رنگ چڑھا دتا جے, اترے گا نہیں. ہن کہندا ہے مینوں کلمہ پڑھا کے مرید بنا لو, صحابی بن گیا. گل سنن والی آ صحیح بخاری چ لکھیا ہے اللہ دے پاک پیغمبر نو کہندا ہے سونیا جدوں تک مسلمان نہیں سا ادوں تک میریاں اپنیاں مرضیاں, ہن میں مسلمان ہو گیا, ہن میریاں مرضیاں نہیں بلکہ تیریاں مرضیاں. کلمے تو پہلا اپنیاں مرضیاں تے کلمے تو بعد کلمے والے دیاں مرضیاں. یہ گل انجی ہے نا, تے جے کلمہ پڑھ کے اپنی مرضی کیتی اللہ ذوالجلال دی قسم کلمے دا معنی ہی کوئی نہیں. وہ لوگ سوچ سمجھ کے کلمہ پڑھتے سن. ایک بی بی رسول اللہ کو آئی, یا رسول اللہ مسلمان ہونا
فرمایا جی بسم اللہ ہو جا، میں تے اگے چاہنا سارا جہان مسلمان ہو جائے۔ اللہ اکبر اللہ، یہ کلمہ پڑھنی لگی ہے نا تے کہندی سونیا 2 منٹ مہلت دیا جے۔ آپ فرماندے کی گل ہے؟ یہ کہندی حضرت تو نہیں آنی ہے۔ دوڑی دوڑی گئی اپنی گوانڈن جا کے کہن لگی بہن گل سن، میں مسلمان ہون لگی تے تو ساڈا ایک مویا سی وین بڑے پائے سن، وہ تیری بھاجی میرے سر تے کھڑی، جے وین پوانے ہون کسے دے پوا لے، میں مسلمان ہونے لگیا، مسلمان ہونے تو بعد میں وین نہیں پانی۔ کڈی بی بی سیانی، پتہ ہے نا بھی مسلمان ہو کے پھر وین پائے تے قیامت والے دن منہ کتے دا ہوئے گا۔ اللہ صبر تے شکر دی توفیق عطا فرمائے۔ اے بی بی آدھی وین پوانی، یہ کہندی ساڈا مویا ہی کوئی نہیں، ایویں وین پوا لا، یہ کہندی کسی جیوندے نے پوا لے، ایویں سر تے باہر آ کے آ ہی کرنی ہے نا۔ اے بابا وہی جڑا تو وین پان دیا ہے، وہی اما جی وین تو کرن ڈئی ہے، جڑا بگانیاں بوئیں تے رول گیا ہے، جڑی ماں بگانے تکے کھا کے رول گئی، ہن مر گئی تے سر تے باہر رکھ لی۔ اللہ بڑھیاں دی قدر دی توفیق عطا فرمائے۔ اے میرے نبی نو آندا ہے سونیا کلمے تو پہلا میریاں مرضیاں سن، ہن تیریاں مرضیاں نے۔ اتوں آواز آندی ہے اے میرے نبی نو منن والے ہو، آ 4 دن دی زندگی میریاں مرضیاں کر لو، میرے محبوب دیاں مرضیاں کر لو، جدوں میرے کول آؤ گے کروڑا سال میں تہاڈیاں مرضیاں کراں گا۔ اے کہندا سونیا مکے چلیا ساں تہاڈے یار پھڑ کے لائے نے مکے، حالانکہ مکے جانا کوئی گناہ ہے؟ مکے جانا تے نیکی ہے۔ بیت اللہ تے 120 رحمتاں روزانہ نازل ہوندیاں نے، تے جے بیت اللہ تے ایک نماز جماعت نال پڑھیے اللہ دی قسم لاکھ نماز دا ثواب ملتا ہے۔ تے جے ایک دن رات 24 گھنٹیاں 5 نمازاں کوئی بندہ بیت اللہ تے جا کے 5 نمازاں جماعت نال پڑھدا ہے، اللہ دے نبی دے فرمان دے مطابق او دے نامہ اعمال 1 کروڑ تے 35 لاکھ نمازاں دا ثواب درج ہو جاندا ہے۔ اندازہ تے لاؤ 1 کروڑ 35 لاکھ نماز 5 نمازاں جماعت نال ادا کرے، پر کئی حاجی اوتھے بھی جا کے اندر پیا رہندے۔ اللہ پاک سانو جوانی چ حج کرن دی توفیق عطا فرمائے۔ 120 رحمت بیت اللہ تے نازل ہوندی روزانہ 120، پتہ کنا واسطے؟ 60 رحمت انہاں واسطے جڑے بیت اللہ دا طواف کردے ہیں، 60 رحمت تے 40 رحمتاں انہاں واسطے جڑے بیت اللہ اندر نمازاں پڑھدے آ، تے 20 رحمتاں جڑے نہ نمازاں پڑھن جوگے آ نہ طواف کرن جوگے آ۔ ساڈے پاکستان دے بڈھے اے بیٹھے ہی ویکھی جان، اللہ دے نے 20 رحمتاں پھر بھی تواڈے تے نازل کر چھڈیاں نے۔ اللہ تے اللہ دی قسمیں اوتھے جیڑی دعا کریے رب موڑدا نہیں جے، جیڑی دعا کریے صحیح دعا ہوئے، تیری رزق حلال دی حج ہوئے، اللہ کدی موڑدا نہیں۔ حضرت عباس نا رضی اللہ تعالی عنہ اے میرے نبی دے چاچا جی سن، تے اللہ دے پاک پیغمبر تو نا عمر چ صرف 3 سال وڈے سن، 3 سال تے بچپن چ نا حضرت عباس گم ہو گئے رضی اللہ تعالی عنہ، تے انہاں دناں چ نا مکے دی جڑی آبادی سی نا اے تقریباً 12 میل دے اندر سی، کوئی اس طرح آبادی سی 2 کروس پہاڑی تے 4 کروس پہاڑی تے 10 کروس پہاڑی تے، اگر کوئی بچہ گم ہو جاتا سی نا تے جلدی ملتا نہیں سی۔ حضرت عباس گم ہو گئے، لوگ لب لب کے تھک گئے تے عباس نہ لبے، تے میرے تیرے پیرو مرشد دی دادی صاحبہ عباس دی اما جی پتہ کی کیتا؟ ساڈے مسلمان نا بس لیاون نا رب بس دے یا ویگن دے یا کار دے تے پتہ کی آندے آ کالا بکرا اتنے لال کر کے آئیے یا دیکھ بلے شاہ دے کے آئیے، پر ویکھ لیں میرے محمد دی دادی صلی اللہ علیہ وسلم پتہ کی آندی جا کے جناب اما جی نے انج کر کے کعبۃ اللہ دی دہلیز نو ہاتھ پا لیا، بیت اللہ دی دہلیز نو ہاتھ پا کے تے اما جی کہندیاں نے ایس کر دیا سچیا ربا، گل سننے والی آندیاں نے ایس کر دیا سچیا ربا، میرا عباس نہیں پیا لبدا، میرا عباس گم ہو گیا ہے، اللہ جے میرا عباس لب جائے تے میں تیرے بیت اللہ اتے غلاف چڑھا چھڈاں گی۔ پہلا غلاف کوئی نہیں سی، پہلا بیت اللہ تے غلاف نہیں سی، اما جی نے نظر منی، فرماندیاں نے انج کر کے بیت اللہ دی دہلیز پکڑی ہوئی ہے، اور پتہ کیویں؟ فرماندے نے تیرے
کعبے سندے بوے دی دلیز چوملام تیرے کعبے سندے بوے دی دلیز چوملام حجر اسود سنے ایک ایک چیز چوملام ردینا ترکاری لاگے ہو لین دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے اور تیرا بوا چھڈ کتے جاواں ابو سفیان سوری بیان کرتے ہیں رحمت اللہ علیہ کہندے نے میں بیت اللہ دا طواف کر رہا سی میرے پیچھے پیچھے نا ایک حاجی صاحب وہ بھی طواف کر رہے سن تے میں بھی پڑھدا لبیک اللہم لبیک لبیک لا شریک لک لبیک وہ حاجی صاحب بھی پڑھن لبیک اللہم لبیک اتوں نام لے کے او دا اس حاجی دا نام لے کے آسماناں تو آواز آوے تے آواز کی فاخرج من بیتی فاخرج من بیتی اوے میرے گھر وچ لبیک پڑھن والے آ میرے گھروں نکل جاؤ میرے گھروں نکل جاؤ فاخرج من بیتی تے اے ابو سفیان سوری رحمت اللہ علیہ آندے نے میں پیچھے نو منہ کر کے آکھیا میں کہ حاجی جی تہاڈا نام کی ہے تے حاجی صاحب نے نا اوہی نام دسیا جیڑا آسماناں تو آ رہا سی تے آندے نے میں انہوں آکھیا جدو گھر والا کہہ رہا ہے اوے میرے گھروں نکل جا میرے گھروں نکل جا تو سو اچیا نا لبیک اللہم لبیک یہ آندا ہے حاجی جی اے میں بھی سن رہا میرا نا دی آواز آ رہی میں بھی سن رہا گھر والا کہہ رہا ہے میرے گھروں نکل جا پر مینوں اے دس میں گھر چھڈ کے جاواں کتھے جدو عقیدہ ہو جا ہوے اللہ دی رحمت دے دروازے کھل جاندے آ اے پتہ کی کہہ رہا ہوگا زبان حال نال تیرا بوا چھڈ کتے جاواں میرے مالکاں تیرا در چھڈ کتے جاواں میرے خالقاں میرا تیرے بنوں کوئی نہیں ہو سچے مالکاں مینوں اپنے ہی بوے وچ پیار رہن دے مینوں اپنے ہی بوے وچ پیار رہن دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دے کالا عمل نامہ ہنجواں تھی تو لین دیکھ اے ٹھیک ہے میں تیرے بوے وچ پھبدا نہیں اے ٹھیک ہے میں تیرے بوے وچ سجدا نہیں جڑا سجدہ تینوں لے کے او میرا سجدہ نہیں پر لڑی ہنجواں سمسام نو پرو لین دے تیرے بوے وچ بہ کے اللہ رو لین دیکھ دلیز بیت اللہ دی پڑھی ہوئے تے سینہ لگیا ہوئے بیت اللہ دے سینے نال اللہ دی قسمیں ٹھنڈ پہ جاندی ہے اللہ نصیباں چ فرمائے گا اے اماں جی نے بیت اللہ دی دلیل پڑھی آندی اللہ عباس نہیں پیا لبدا کہ جے لب گیا نا بچھاڑ غلاف چڑھاواں گی بیت اللہ سبحان حضرت عباس لب گیا اور نیت جو صحیح سی نظر صحیح سی عباس لب گیا تے مائی صاحبہ نے نا پھر بیت اللہ تے غلاف چڑھایا تے موجودہ حکومت اللہ انہوں قائم دائم رکھے انہوں نے خالص ریشم دا بنا کے تے قرآن دیا تو سننا لکھا کے بیت اللہ تے غلاف چڑھا چھڑیا ہے اللہ اکبر اللہ میرے بھائی مطلب ہے بیت اللہ والے ویکھی جا رب دی رحمت نازل ہوئی جائے گی اس ماما ابن اسال میرے نبی نو آندے نے سونیا مکے چلیا سا جاواں کہ نہ جاواں آپ فرماندے نے جم جم جا گیا نا تے چودھری استقبال لی ہے ملے سلام علیکم ہوئی ملے کہ لینا تے آکھن لگے اے مکے دے چودھری آکھن لگے سماما سنیا یار تو سابی ہو گئے بے دین ہو گئے او پیو دادے دا دین چھڑ دیتا ہی تے نال ہی کہندے نے سماما تو تے ریاون لی کلمہ پڑھیا ہے اور ریا ہو گیا چھڑ پڑے کلمہ تے سماما دے نے او کملے ہو مکے والے ہو تہاڈی بھولے اللہ دی قسمیں پہلا ریا ہویا تے غلام پھر بنیا پہلا ریا ہویا انہاں کہ پھر تو سابی ہو گیا نا بے دین آج جویں لوگاں نے بھابی ہو گیا میں تے حیران کوئی بندہ نماز پڑھن لگ پیا نا تے شلوار رکھے گٹیاں دے اچھی تے داڑھی رکھ لے پوری تے لوگ پتہ کیاں دے اے ہلیا پھردا اے پاگل ہویا پھردا اے جی کی گل کرے اللہ پاک ہدایت نصیب فرمائے ساڈے کچھ لوگ نا او نمازاں پڑھن لگ پے داڑیاں رکھ لیاں تے جناب شلواراں چادراں گٹیاں دے اچھیاں لوگ نا گھراں چ پھر افسوس کرنا بیبیاں او ساڈے رشتہ داراں بیبیاں نو آکھن ایویں بہن او پھر چنگے بھلے سن انہاں نوں ہویا کی یعنی کہ اتنی مت ماری شیطان دی
اللہ دے شر کو محفوظ فرمائے۔ اے مکے والے کہنے لگے اوے سماما بے دین ہو گیا ہے۔ حضرت سماما فرماندے نے مکے والے ہو میری محبت دا اندازہ لگا لینا، میرا اعلان سن لینا۔ فرماندے نے ان نبی دیاں جتیاں وچوں کنک ہاتھ آوے گی بھیجاں گا تائیوں انجے کر سرکار فرماوے گی قوم کفار دانا ایک نہ پاوے گی چلے گی مرضی ایتھے احمد سردار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی۔ فرماندے نے ہن تواڈے کول نہ چیز او آئے گی جدے تے میرے محمد دی اجازت دی مہر لگی ہوئے گی۔ اے نجد دا بادشاہ نا نجدی بابا نجد دا بادشاہ اپنے ملک چ گیا نا سرحداں تے اعلان کر دیتا مکے والے میرے مصطفیٰ دے دشمن نے کوئی شے نہ مکے جائے۔ صحیح بخاری چ لکھیا ہے مکے قید سالیاں پہ آ گئیاں لوگ ہڈیاں پی کے کھان لگ پے۔ اے کہن لگے چلو نجدی بادشاہ دی محنت کریے۔ نجد دے بادشاہ کولے گئے سماما بچے مر گئے بیبیاں مرن ڈیاں نے لوگ ہڈیاں پی پی کے کھا رہے نے اللہ دا واسطہ ہی جوار کل دے مکی کل دے کچھ نہ کچھ کل دے۔ اے آندا پہلا مدینے اجازت لے کے آؤ۔ کیسی محبت پہلا میرے مصطفیٰ کو اجازت لے کے یہ سارے تیار ہو پائے۔ چلو نبی پاک دی محنت کر لی ترے ہی نے نا ایک بڈھا بابا کھونچر کہن لگا اوے مکے والے ہو کتنے چلے ہو؟ محمد کریم کو چلے ہو شریک دے بوئے تے کیڑا منہ لے کے جاؤ گے؟ شریک دے بوئے تے تسی وہی ہو جنہوں نے 13 سال مصطفیٰ نو ستایا۔ 13 سال نماز پڑھن لگن اتنے گندیاں اوجریاں پا دیں گھرے کھانا پکان لگن اتوں گند سٹ دے کیسا میرے مصطفیٰ نو تکلیفاں دے رہے۔ اے سارے کہن لگے بابا جی پھر کی کریے؟ اے بڈھا کہن لگا انج کرو چٹھی لکھ دیو نبی کریم ملے جے چٹھی تے کنک مل گئی تے ٹھیک ہے نہیں تے ساڈی عزت رہ جائے گی۔ انہاں نے چٹھی لکھ دیتی میرے مصطفیٰ نو چٹھی آمنہ دے لال کولے پہنچی حضرت چٹھی پڑھوائی جا رہے نے لالے روئی جا رہے نے اور فوراً میرے نبی نے سماما ابن اسال نجدی والے چٹھی لکھی تے لکھیا کی آپ فرماندے نے اے بعد بسم اللہ سنی دوستاں میرے آؤ بعد سلام سنی دوستاں میرے آؤ میں سنیا اے اناج مکے جامن تھی گیریا سن دیا چٹھی ذرا لائی نہ تو دیریا پیج دے گلا طرف مکے دے یار دی تے لکھیا کی فرماندے نے اے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے اے حرم دے مجاور پاس کعبے دے ڈیرے نے پاویں نی کافر اے پر اے داد کے میرے نے اے رب دے گوانڈی کیوں حرم دے گوانڈی کیوں پوکھنے کیرے نے اے ڈانیوں غصہ عادت نے کئی برار دی چوک حبیب والی اور پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدہ پہنچی جد چٹھی شاہ خوشی وچ آمدہ چوم چوم چٹھی تائی اکیاں تے لامدہ اخلاق نبی دا ویکھ کے عاشق ہو جامدہ اوے تن نبی دا جیرا رحمت غفار دی چوک حبیب والی سینے نو ٹھار دی بئی چوک حبیب والی لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ ایک دن میرے تیرا پیرو مرشد مدینے دی ایک گلی چ جا دعا کرو گلیاں وکھا دے میرا ایویں نہ کیا کر میری واری نہ آوے اون جا کے کر واری بنا دے اللہ دعا کر اللہ انہاں گلیاں چ پھرائے اللہ دی قسمیں انہاں گلیاں دا کٹا نک چ پہ گیا نا کوڑ تے جدام کولوں بچ جائے گا
پر قدر والوں قدر ہوندی امام مالک رحمت اللہ علیہ مدینے دیا گلیاں ترتے سن تے جتی لا لیندے لوگ پوچھتے سرکار جتی کیوں اتار دے فرماندے انہاں گلیاں چ میری سرکار پھریا کرتی سی میں جتی سمیت پھرا تے مینوں جی شرم آ رہی آپ مدینے دی گلی چ جا رہے ہیں اللہ دے نبی ویکھدے نے ایک یہودی کھجوراں دی چھاپڑی لا کے بیٹھا ہے تے دوروں ہی آواز دیندا ہے محمد کریم صلی اللہ علیہ ادھر آ جا ادھر آپ فرماندے کی گل ہے کہندا سرکار آ ویکھو نا کھجوراں کڈیاں بہترین نے لے جاؤ آواز لانے تے آواز لا دی ہے نا پاویں مچھی 8 دناں دی تازی مچھی دریاواں دے دمبے پاویں جناب نا انہاں نے کھجوراں نو تیل ہی لا کے رکھیا ہوے نا آندیاں بڑیاں بہترین نے اللہ اے میرے مصطفیٰ نو آندا ادھر کھجوراں لا کے حضرت نے نا حافظ محمد لکھوی رحمت اللہ علیہ نا سورہ قلم دی تفسیر چ پہلا یہ گلاں لکھیاں انج کر کے نا میرے مصطفیٰ نے جیب دیکھی نا حضرت دی جیب خالی تے میرے نبی آندے نے او یہودی میرے کول پیسے نہیں میں کھجوراں نہیں لے جانیاں اے میرے نبی نو آندا سونیا جے پیسے نہیں نا تے ادھار لے جاؤ اللہ ادھار لے جاؤ آپ فرماندے میں ادھار نہیں لے جانی تے یہودی پتہ کی آندا آندا حضرت میں تانوں ادھار دے کے چھڑنی ہے کیسی بات ساڈے دکاندار موٹا لکھ کے لان ادھار قطعی بند ہے ہاں جی ہاں ادھار مانگ کے تے اونج ادھار ہے پیڑا ہی جی ساڈے نے ایک چودھری ایک دن نا مسیتے پیا تے میں کہ چودھری کیویں پیا رہے آ تینوں توڑ پھر لیاواں آندا میں تیرے نال چلنا پر باہر تحصیلدار پھردا جو انہیں پھڑ لیا تو ذمہ تیرا ہی میں آخیا تحصیلدار تے تیرا کی رفڑے کہندا ٹریکٹر سود تے کਢایا سی اونترا تے او قسطاں چھاڑ رہی ہن مگر لگیا پھردا میں آخیا جے جان بچی تے مسیتے ہی بچے گی اے ہے ادھار اینا مسلمانوں تے یقینا موت ادھاری لبے تے لین لیتی سر دیندے پھردے دعا کرو اللہ دین واسطے سر دین دی توفیق دے اللہ دے نبی فرماندے نے او یہودی میرے کولے پیسے نہیں اے دا مطلب ہرگز نہیں اللہ کولے میرے مصطفیٰ لی کچھ نہیں سی ہرگز مطلب نہیں اللہ نے تے خود پیشکش کیتی اللہ پاک فرماندے نے اے میرے سونے نبی جے آنکھیں تے اود پہاڑ نو سونا بنا دیاں اود پہاڑ تیرے نال لگا پھرے جتھے لوڑ کٹ کے انہاں کو بیچ لیا اللہ دے نبی نے یا اللہ نہیں اشبہ یومن باجو یومن ایک دن رجائی تے ایک دن بھکھیاں رکھی امی ایسا دیاں نے ساڈیاں چولیاں تے 40 دن اگ نہیں سی بلدی 40 دن تے کھجوراں کھا کے پانی پی کے گزارا کر لیندے آپ فرماندے نے او یہودی میں کھجوراں نہیں لے جانیاں اے میرے نبی نو کہندا ہے میں تانوں دے کے چھڈنیاں نے تے نال ہی کہندا ہے جاؤ 10 دناں نو پیسے دے دیا جے 20 دناں نو پیسے دے دیا جے اللہ دے پاک پیغمبر کھجوراں لے جاندے نے اے یہودی خود ہی بیان کردا ہے حضرت ایک جنازے تو واپس آ رہا سن میں انج کر کے اللہ دے نبی نو باہوں پھڑ لیا میں کہا محمد ایتھے پیسے سٹو صلی اللہ علیہ وسلم آپ مسکرا کے فرماندے نے اے یہودی اجے تے تیرا وعدہ ہی نہیں آیا اے کہندا وعدیاں نو میں نہیں جاندا میں تے پیسے لینے نے جدوں یہ گل دا پتہ لگیا صحابہ اکٹھے ہونے شروع ہو گئے یہودی بیان کردا ہے جویں جویں نبی دے یار اکٹھے ہوئے میں گرم ہوندا گیا پر محمد نرم ہوندا گیا میں کیا تہاڈا خاندان یہ ہو جائے پیسے لے کے پھر جاندے ہو حضرت دے چہرے تے اللہ دی قسم غصے دے اثار بھی نظر نہیں آئے ادھروں سردار عمر نے تلوار پھڑی ہوئی ہے پتہ لگیا ہے یہودی میرے نبی نو بٹھا کے بیٹھا ہے آ کے فرماندے نے اللہ دے پاک پیغمبر نو عمر کہندے نے سونیا جے مینوں اجازت دیو تے میں اس بے ایمان دا سر لا چھڈاں حضرت اجازت دیو دا سر لاواں میں تے آپ نے پتہ کی فرمایا آپ فرماندے نے عمر میں تیرے کو توقع نہیں سی آخر تو میں پیسے دینے ہی نہیں نا تو اینو نہیں کچھ کہہ سکتا مینو کہو کہ محمد پیسے ادا کر دے البتہ انہوں یہ کہہ دے بھی تھوڑے دن ٹھہر جا یہ یہودی پتہ کی آندا ہے آدھا عمر جی تینوں دکھ بہتے لگتے ہیں پلیوں ادا کر دے تے عمر آندے نے میرا نبی آکھے میں پلیوں بھی دے لیتی یار آپ فرماندے نے اے میرا عمر جاؤ اینو دیاں کھجوراں ادا کر دیو بلال نو بھی نال لے جاؤ حضرت عمر تر پیندے نے اے یہودی نال تھوڑی جی دور گئے آپ فرماندے نے اوے میرا عمر ذرا ٹھہر جانا عمر کھڑے ہو جاندے نے جگاں دے پیر فرماندے نے اے عمر جی جدوں اے دیاں کھجوراں اینو ادا کر دیو اینو 10 شیر کھجوراں ود دے چھڈیا جے
10 شیر کھجوراں ود دے دیا جے. حضرت عمر آندے نے سونے او کادیاں. آپ فرماندے نے جڑی غصے چ آ کے اینو دھمکی لائی تیرا سر لا دیاں ایدا ازالہ ہو جائے گا. اے یہودی اوتھی کھڑا ہو جاندا ہے. آندا ہے عمر مینوں سیاںیاں نہیں ہو, میرا نام زید یہودی ہے, میں یہودیاں دا بہت بڑا عالم ہاں, میں تورات دے اندر پڑھیا ہے. اس نبی نوں غصہ آندا ہی نہیں, او متھے تے وٹ پاوندا ہی نہیں. اج تجربیوں گل سچی ہو گئی ہے. کہندا عمر جی سن لو او کھجوراں وی تہاڈیاں تے میں وی تہاڈا, او کھجوراں وی تہاڈیاں تے میں وی تہاڈا. اشہد اللہ الہ الا اللہ حفیظ علیہ ما عنتم حریص علیکم. ایک صحابی آیا رسول اللہ بولے یا رسول اللہ روزہ رکھا دی بیوی کو چلا گیا, فرمایا 60 پھر اور رکھ. کہندا حضرت ایک تے رکھیا نہیں گیا 60 کیویں رکھیے. فرمایا 60 بندیاں نو کھانا کھلا دے 60 مسکیناں. کہندا سرکار گھرے کھان نہیں مسکیناں نو کتوں کھلاواں. فرمایا پھر بہ جا. نبی نے کڈیا نہیں اپنے دربار وچوں, اپنی مسجد چوں کڈیا نہیں. اے نہیں فرمایا جا پھر میں کی کراں. فرمایا بہ جا بیٹھا. ایک اور صحابی نے ٹوکرا کھجوراں دا بوئی کھجوراں دی چکی. یا رسول اللہ آ صدقے دیاں جتھے مرضی ونڈ دیو. تو میں آن پتہ کی آکھنا سی ادھر ہی سٹیا اتوں دی ہو. پر آپ فرماندے نے کتنے مسئلہ پوچھن والا سرکار بیٹھا وا بیٹھا حل کرو جائیے. آپ فرماندے نے ٹوکرا سر تے چک لے, مدینے دیا غریباں چ کھجوراں تقسیم کر دے, اللہ تیرا گناہ معاف کر دے گا. انہیں ٹوکرا سر تے چک لیا, کدی اوتھے کروے کدی اوتھے کروے. آپ فرماندے نے اوے تقسیم نہیں کرنا ہے. حضرت ایک مسئلہ اور سی میں کیوں بھی پوچھنا. آپ فرماندے او کی کہندا حضرت جڑے میرے تو ماڑے نے انہاں نوں کھجوراں ونڈنیاں نے, میرے کو امیر نے انہاں نوں ونڈنیاں نے. آپ فرماندے نے جڑے تیرے تو غریب نے نا کھجوراں انہاں تے تقسیم کریاں نے. اے ٹلا دا منہ کر کے آندا حضرت میں تھوا دے مدینے غریب کوئی نہیں, میں سب تو غریب ہاں. حدیث پاک دے الفاظ نے حضرت دیاں داڑھاں نظر آن لگ پیاں, مسکرائے. آپ فرماندے نے کیسا سیاںا بندہ ہے, نالے گناہ بخشو والے سو تے نالے پھر لے جاؤ ٹوکرا کر دے ولے. کیسا نبی اوے موڑ لے جاؤ ٹوکرا کر دے ولے, او پھر لے جاؤ ٹوکرا کر دے ولے, تے دیر ذرا نہ لاؤ میاں بیوی 2 مہینے رج رج کے پہ کھاؤ. عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم. بیماراں دی دعا کرو اللہ شفا عطا فرمائے, جڑے فوت ہو گئے اللہ معاف فرمائے, جنہاں نے پروگرام بنایا کاروبار چ اللہ برکتاں فرمائے. آ جڑے دوست تشریف لے آئے نے دور دراز تو اللہ سبنا دانا قبول فرمائے. تے آ کیسٹاں تھانوں نا ظفر کیسٹ ہاؤس کول مل سکدیاں نے تمام علماء کرام دیاں. ویکھو ایڈی کڈی بہادری بھی میرے جڈے 5-5 6 فٹے مولوی ایدے چ بند کر دیندا تے جنوں چاہیے اونے دے کول لے سکدا ظفر کیسٹ ہاؤس. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید الانبیاء والمرسلین. اللہ اپنی محبوب دے اللہ اپنے محبوب دی امت رحم فرما, بیماراں نوں تندرستیاں عطا فرما, پریشاناں دیاں پریشانیاں دور فرما, جڑے فوت ہو گئے اللہ معاف فرما. اللہ ساڈے حال تے رحم فرما. اللہ جنہاں پروگرام بنایا کاروبار اندر برکتاں فرما. اللہ مولانا محمد بن اسماعیل اللہ انہاں دے ساتھی جنہاں نے محنت کیتی اللہ قبول فرما. اللہ جنہاں نوجواناں دی محنت قبول فرما. اللہ یوتھ فور دیاں نوجواناں نوں نمازاں پڑھن دی توفیق عطا فرما. اللہ جنہاں کول اولاد نہیں نیک اولاد عطا فرما. جنہاں نوں اولاداں دے دتیاں ہی والدین دیاں اکھاں دی ٹھنڈک بنا. اللہ تیرے جا سکی داتا کوئی نہیں, ساڈے جا فقیر کوئی نہیں, سانوں منگن دا وال نہیں آوندا, تو بن منگے ہی عطا فرما. اللہ بن منگے ہی عطا فرما. اللہ بن منگے ہی عطا فرما. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.